پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وحشیانہ بھارتی قبضے دی ذات وچ ہے۔ بھارتی سفاق فوجیاں سن مقبوضہ جموں کشمیر کو ادھر دے باشنداں دے واسطے ایک جہنم وچ بٹا دیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ استثناء دے نال کشمیری عوام دے انسانی حقوق دی خلاف ورزیاں جاری ہیں اور انہاں دے انسانی حقوق کو پیراں تلے مندیا جا رہا ہے۔ بھارتی فوجی پچھلے 75 سالاں دے مقبوضہ جموں کشمیر وچ رہنے والیاں دے حق سمیت تمام بنیادی حقوق کی خلاف ورزی کر رہے ہیں۔ حق خود ارادیت کا مطالبہ کرنے دے اتے عمر و جنس کا لحاظ کیتے بغیر کشمیری عوام کو بے رحمی دے نال قتل، تشدد اور تذلیل دا نشانہ بنایا جا رہا ہے۔ سفاق بھارتی فوجیاں سن حال ہی وچ ٹانگا پاوا اسلام آباد وچ اور 2 کشمیری نوجوانوں کو شہید کر کے دا ہے، جنہاں دا نام آصف احمد ریشی ساکھ نے مرحامہ سنگم بیاڑا اور وکیل احمد بٹ ساکھ نے نوئی بستی مرحامہ کو شہید کیتا۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 دے ہون تک 96,148 کشمیری بھارتی سفاقاں دے ہاتھوں جام شہادت نوش کر چکے ہیں۔ 1,65,400 کشمیری گرفتار اور 1,10,498 رہائشی مکانات کو تباہ اور انہاں کو نقصان پہنچایا ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دے تے ظلم و بربریت تے تمام ریکارڈ توڑ کے دیں۔ تقریباً 10 لاکھ بھارتی فوجیاں دی موجودگی سن مقبوضہ جموں کشمیر کو دنیا دا سب تے زیادہ فوجی جمع والا علاقہ بنا دیتا ہے۔ کشمیری عوام ہر روز بھارتی سفاقاں دے ہاتھوں اپنے جوان سال بچیاں دی میتاں دے اتے ماتم کر رہے ہیں اور اپنے گھر تباہ ہوندے دیکھ رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف بھارت دے سنگین جرائم کو انسانی حقوق تے عالمی ادارہ سن کئی بار ریکارڈ تے بھی آنے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بے پناہ اور صفاقانہ بھارتی جبر دے اتے دنیا کد تک خاموش رہ سی۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں دے خاتمے دے واسطے فوری مداخلت کرنے دی ضرورت ہے۔ بین الاقوامی برادری اخلاقی طور دے اتے پابند ہے کہ وہ بھارت دے اتے دباؤ پاؤن کہ اس نے مقبوضہ جموں کشمیر وچ اپنی ظالمانہ پالیسیاں ترک کرنے دے اتے مجبور کیتا جائے۔